اللہ دھیاں دا بھار نہ پائی، بیماری دا بھار نہ پائی، مزوری دا بھار نہ پائی، بلکہ بولو محتاجی دا بھار، جڑے بھار میں نہیں چک سکتا اللہ نہ پائی، اولاداں دی نافرمانی دا بھار نہ پائی، مزوری محتاجی اللہ ہسپتال انہاں بھاراں تو اللہ مینوں بچائیں۔ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض، یہ ایتاں سامنے رکھنیاں نے تے کہنا ہے ربنا ولا تحمل علی، پھر سلام پھر نو تیرا دل نہیں کرے گا۔ اوے گل سن، اوے کرما والیا، آ جڑا نفلاں چ دل نہیں نہ لگدا، تنہائی چ دل نہیں نہ لگدا، او دی وجہ اے کہ نماز بھی رٹی رٹائی تے اچھی بولو ذکر بھی رٹیا رٹایا، تینوں پتہ ہی نہیں تو اپنے رب نال پیار محبت دیاں کیڑیاں گلاں کرنا ہے۔ باہر صورت آئیے ہن میں جڑی آخری گل کرنی چاہنا، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ نام اچا کون کردا ہے؟ میرے پورے خطبہ جمعۃ المبارکہ اندر ماشاءاللہ آ جڑا میں تربیتی اصول دین لگا جے نا، ریڑھ دی ہڈی جنوں میرے جمعے چ آ گل نہیں نہ سمجھ آئی، انہوں کچھ نہیں سمجھ آیا۔ ورفعنا لک، دشمناں نے کنی کوشش کیتی ہے نبی دا نام نیواں ہو جائے تے سونے نبی دا نام اچا کنے کیتا ہے؟